منظور کرے مرحومین دے درجات بلند ہوئے اے ان جناب سید زاکرین زوار بابا سید محمد سن شاہ صاحب ان تو آنے سامنے سید زاکرین شن شاہ مسائب زوار بابا سید عامر عباس ربانی آب بکر اور ان بعد فخر زاکرین بھائی زوار بشیر سن سالک صاحب اعلان سماعت فرما لو 18 زیقات بمقام محمود کوٹ زوار غلام اور کلاسن دے گھر مجلس ادا ہو سی جن وچ سید عامر عباس ربانی بکر مولانا حاجی ناصر عباس نوتک سید علی رضا شاہ صاحب داؤد خیل ذاکر شوکت رضا شوکت آف ملتان اور سید اقبال سن بجاڑ اور دیگر ذاکرین خطاب فرمائے سن 18 زکات بمقام محمود کوٹ 6 شوال سلانہ مجلس ادا بمقام امام بارگاوان حسین بستی قاسم آباد میں حقیر کول صبح 8 بجے شروع ہو سی جن میں ملک دے نمبر علماء اور ذاکرین پرسن قبلہ سید عامر عباس اور دیگر ذاکرین خطاب فرمائے سن میرے معاملہ براوے کے اعلان سن لو میرے کول امام رضا جی زرید طوید مست ہوئے ہیں بے اولاد واسطے کاروبار واسطے ہر گھر دی پریشانی واسطے جہدے کول ہدیہ ہے ٹھیک ہے جہدے کول کوئی نہیں مفت لے سکتا ہے جہاں رہ جائے گیٹ تو بہ لے لے کور سماعت فرما لو اعلان دی 15 شوال بمقام حکیمہ 15 شوال با مقام حکیمہ مولانا ناصر عباس نوتک وسیر عباس بلوچ سید نجم الحسن شاہ شوکت رضا شوکت قبلہ سید محمد حسن شاہ سید مصور حسن شاہ صاحب نصرت عباس خان چانڈیو رضوان عباس قیامت ملک علی رضا کھوکر تنویر عباس شکھانا اور دیگر ذاکرین خطاب فرمائے سن 15 شوال با مقام خو حکیمہ 14 ماہ رمضان بمقام خو حکیمہ سلانہ مجلس ادا ہو سی جن میں ملک دے نمبر علماء اور ذاکرین خطاب فرمائے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد بسم اللہ الرحمن الرحیم صلی علی محمد آل محمد وعجل فرج آل محمد باواز بلند صلوات تھوڑے دیر پھر دعائے وارث کائنات تھوڑا ٹورا قبول فرماوے بانیان دا پر خلوص سے تمام بارہ شہنشاہ اپنی بارگاہ وچ قبول فرماوے مومن مومنات جو بیمار ان مالک صحت دے وے این بھائی کو مالک شفا کاملہ عاجل عطا فرماوے بادشاہ دا ظہور ہوے بی بی دا ویڑا وسے تواری ساری اکھی دیکھن زندگی دراز ہوے بھائی محمد حسین شاہ صاحب دی وہ فرمیندے پین جو قیدہ چھٹ گئیاں تو سو سونے روندے بیٹھے آوے یار کئی گل نہ کئی گل نہ مریض ہے نہ مولا صحت قیداں چھٹ گئیاں تو سو چپ کر گئے ہو چھٹیاں ہوں لے ہن جائیں لے پور تھوڑا بچ میں صدقے تھی پوا جنا 120 چو 12 بچ گئیاں 84 بچاں چو 9 بچ گئے قطار بھراواں دی گھن گئی آئی کوئی نہ بچا تیرے بچڑے جیون صدقہ حسین یار کوئی دو بندے تھی پوے سو دے بیٹھ چھوڑا اچھا ٹھیک ہے کوئی گل کچھ بھی نہ آکھ یار
کچھ ناک ملنگ مسکین بابا دے بلند سلوار نال نال تو نال تھی بون کالے کا بنانا بچڑا نال بیر لگا من مالک تک صحت دے وی جان چار سفر زے ول تھے دوری مرضی نال دمشق رہی ست سفر شام جو ٹری مسوما دی قبر دا سلام کر کے پاسے کربلا دے ٹر پئی بھیڑ غریب حسین دی یار تو سب بڑے سونے رو غرض آسی بابا ویر دا چہلو بابا شاہ چہلا مونن چالی دی ہیں دے اندر علی دی دھی چہلو منائے سال بعد میرے کول پوچھیاں سیدہ مجبوری کی ہے بی بی دی جنگ لے جدا پہلا چہلا مائی بھین دی ستویں پیشی آئی وی سفر بابا دیگر ڈھل گئی موری ماما لے چو حق لائی مہاری بچڑا جی پھوپھی اما اج کیڑا دی ہے اما اج بھی سفر ہے بی بی آدی اج میرے بھرا دا دوجا چہلوں میں تہے جی پھوپھی اما چہلوں میں بی بی آدی میرا شہید اعظم نال وعدہ ہے میں دوجا چہلوں کرے سا کربلا کتنا دور ہے اما پانچ منزلہ نہیں کتنے لگ سن پھوپھی اما کم از کم ترائے نہیں بی بی آدی میں ہن وجنا محمل دے پاس دیکھا دے ون سکدی علی دی دھی ہے اپنے اختیارات ازما بی بی ادی نہیں پیو پتر دعا منگو ایویں دیگر ہوے کربلا ہوا ایک تھک پیاں دو جا چلم کر ازاداروں پھپی بھتیجے دی یا گفتگو وائی بابا ادی میں ایک مومن ازادار حسین دے روڑا لے جنا نا جعفر ہے سجے ہاتھ وچ بیلچا ہے بننے تے کھڑا ہے ترائے ولدے معاملہ تے بابا دی پئیس بیلچا سٹس آسمان دے پاس دے کیا دے بے نیاز جو ہے ہر کوئی وطن تے ولا ویندا ہے کوئی او نہیں ہو سی میرے کان سن سن جو بی بی ول گئی ہے کیا بات ہے بھائی لالا کیا بات ہے میری سین دے کنا تے آواز آئی آدی مہاری دعا وقت منگے پہلی منزل تے میں کو حسین دا مکانی لگ پیا بانی کو میرے سادا ایک دعا ہی کیتی ونیا ایک دسی ونیا جو میں ولی میں دی آدن میرا امام نے لے آئے سلام ملایا نے حسین دے ازادار بابا سلام دا جواب لیتا اکھی جو جٹھے سکون حیران تھی کیا دے مسافر آ رات کتھر نے غریب آ شام سجن کو ہائی ودا ہے غریب آ دے کوئی ایک کو ہائی ودا میرے تو ہکے دیں ہیں بہتر کٹھا نے حسین دا رومن علا دے میرے کل کی میں آئے سیدہ دے تائیں کو گال کی تیے میرے محبر رکھائے نہیں میرے پردہ دار روئے نہیں موری محمل اچ میری پھپھیے پردہ دار بہو وڈیے تے کو سرے دی تو سونا رو پیے بابا شریف ہے تے غیرت مند ائی حسین کو روندا ہی غیرت مند ہے ظہور نکھی تے ماما دتس میرے امام دے ہتھ وچ ہتھ دتس پچھو ٹرد پیے تے آدھا آدھے مسافر دسنا ہے غریب آدھے دو سال آنا دکھا ملوم تھینا ہے سیدہ دے دکھ ہوئے لیتھے پوپی دے محمل دے نیڑے گھنے اما جی آکھی اما آگی ای بھیرا دا مکانی پی بی آدھی مہاری بچڑا تو جان دے میں کو شام کھا گئی اچھا میں نال آ سکدی ایک میرے محمل دے ہیٹ گھنہ ہو
بھائی نظر عباس اکھی دے ماما ہائی ولا دوے ہاتھ اکھی دے دتنس معاملہ تو کنڈ کیتی اس بھائی پاسے منہ کر کے رو رو کے تے کھڑے بی بی کے منگ دے ادی زندگی ہوئی منگن والی نہ عطا کرن والی ہائے میں کو کیوں سدائی بی بی ادی وہ گل وات کر جڑی کھیتی دے بننے تے کھڑک کیتی ادا بی بی پاک اللہ جانے تو سو کون ہوئے ساڈا ایک پیر ہے جنہاں ناں ہے بادشاہ حسین اکایت چجری دا محرم جمعے دا دہیں ستر قدم تے بھینی اڑھائی قدم تے دی سارے پیر دا سر سجدے چاہی لوگ سارے پیر کو سجدے چ کٹھے بھینی تے دھیاں دے دے سارے پیر دی ایک بھین آئی جڑی پردہ دار بہت وڈی آئی سارے پیر دی شہادت تو بعد لوگ دا برکا کھس دے اُتھ زیور پوا کے شام گھن گئے سال تھی گئے کوئی خیر دی خبر نہیں آئی سال تھی گئے کوئی خیر دی خبر سلطان نال تو سلوک رہے ہو بی بی جڑا میں بیلتا چاہی کھنا میں کسان نہ میرا شعبہ کھیتی باڑی نہیں یہ زمین بھی میری نہیں بی بی آدھی وقت بیلتا جا کے بننے تے کیوں کھڑے ہیں ادھے بی بی سارے پیر دے قاتل سب بھرا نہیں روڑے صبح دے ٹائم میں بیلتا چینا بننے تے آ کھڑنا لوگ سمجھ دے زمین دارے کھیتی باڑی ودا کریں دے آدھے در حقیقت روندا کھڑا اپنی سین دے لٹی ہوئے گل کے کو واہ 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 بی بی میں سین دی کھسی ہوئی چادر کو کھڑا روندا ہم میری دید پہ گئی ہے تیرے معاملہ تے میں کو آ گئی ہے سین دی یاد میں بیل تے سٹے میں آسمان دے پاس منہ کر کے اللہ نال ہڈ دی گلاں شروع کی دی میں کہ ہر کوئی تو ویندا پئے کوئی او نہیں ہو سی میرے کان سن سن جو بھین حسین دی ول گئی تو سونا بیٹھا رونا ہے میری سین دا متھا معمل تے آ لگیا دی زندگی دراز ہو گئی ولی ویندی چھٹ گئی نہیں قیدا لہ گئے نہیں زیور بی بی آدھی زندگی ہوئی قید تا چھٹ دیے جیندے آدھی میں ڈاہویں دی مر گئی آ ویر غریب دی الفت ہائی بن چادر رل دی رہی آ بی بی آدھی میں کو کھا گیا دکھ بھر جائی آ ون پیس کا چہری تھئی آ کئی لکھ بدماش دے مجمے وچ ایک چادر پیو پتراں دعا منگی چار قدم اٹھا چاہے اماں کربلا آ گئی جیلے سوار بیٹھن میری گلو سمجھ سن اکثر و بیشتر کوفہ چوں کربلا سوار راتیاں بس دا سفر ہوندا بابا سوار ہوندن ظہورن تھکے ہوئے پے ویندن نیندر آ ویندی ہے کربلا دا بننا ڈرائیور بس روک کے پچھوں منہ کر کے دے اکھی کھولو سوار آؤ کربلا آ گئی ہے بساں دے وچ ماتم شروع تھی ویندن اے ہن سوار او ہن بھیڑی اما کربلا آ گئی ادی اٹھڑو بشیر کو کتا دے پچھلے پاسے وال ونے میں دے دیا جیویں سما گئی ہم اوے ستے پہن جا دفن تھی گئے واہ واہ وی سفر کو کربلا آئی آدھے مہن چھی ست دی کربلا رہی لجپالی سن دے حسین دی تھکی ہوئی ڈاڈی آئی نظر آیا لالا ڈاڈی تھکی ہوئی آئی بہو تھکی ہوئی آئی میں کو علم دی قسم وے جے دی تھکی ہوئی آئی نو میل تے ہے جناب ہور ہور دی قبر تے ٹر دی گئی قبر کو ہاں نہ لا کے دیے تیرا شکریہ ادا کریا جو میرے غریب بھرا دا ساتھ دتا واہ واہ تیرے بچڑے جیون
شوی ستاوی سفر پر تور پئی کر بھلا آئی چوں جے تئی قبر حسین دے دستی رہی مڑ مڑ کے دیکھدی رہی پہنچ گئی مدینے میں او جادو چار دفعہ دیکھایا جتھاں خیمے لگن ظالم لوگاں اوتھے ہن پانی چھوڑا ہوئے جیڑی جیڑی جا سائیں نال منسوبے نا نشان مٹاون دے در پائے ہیں نام نہاد مسلمان زہران اے مدینے انو ائے تیری سائیں ایتھائیں اٹھ بیٹھن سجاد خیمہ لائے پردادار بیٹھن ٹوٹل ہن بارہ بیبیاں آدھے ہن یارہ چھانت تھی بیٹھی ہیں ایک دو یار تو ایڈا سونا رونا بشیر کو حکم ہوئے آلیا بی بی دا من ساری آمد دی تلا دے میں دے دیا میں کو کوئی ملن آن دے آدھن موت دا سندلا بدھس کالا علم چیس تردہ مدینے دوہے دے دا کربلا دوے تھڈا سا بھر کے اپنے آپ کو ادھے جمع نہ ہوئے آتا بہتر ہے تم آگ سے کس گئے آدھن دیواروں دے قریب پہنچے ایک شہزادہ ڈٹس جن دی 9-10 سال عمر بابا چہرے تے سرکار یا پاس اللہ چلا لے دوے ہاتھ سر تے رکھی کھڑے جی میں یتیم رکھ دین ویندو یا بشیر ہٹے سلام میرا سلام وقت نہیں ڈٹس بشیر اگو والے شہزادہ میں پوچھ سکدا تو ایتھا کیوں کھڑے چپ کر گئی وقت پوچھس چپ کر گیا دن بشیر ہاتھ چومے دھیمے جائے لے جی نالا دے میں نہ بھی یہ پوچھتا تو ایتھا کیوں کھڑے آدھے چاچا بن اپنا کم من کر میں کوئی آج دا کھڑا شیر آدھے کڑا دا کھڑے آدھے میں کو 2 سال تھی دو سال آدھے جی صبح آنا شامی ہٹ وینا گھر زیادہ سجنا دی انتظار بشیر آدھے سجنا دی انتظار گھر بہ کے من کر دے بیمار دے وین نہیں باہر دے چھاتے من کھڑا دے وفا نہیں رہا دی جنا نو کران دھوپت سب گھروں دی چپ کر گئے ہو بشیر آدھے کہیں دے نو کرے آدھے چاچا آکھاں بند کر بشیر آکھاں بند کی دی انہاں دے جان دو ہوں اے تا اکبر دی بھیڑ دا نو کران اللہ مون راج رنہ بشیر کربلا دے پاسے مو کر کے دے پیو علی اکبر دا تم وہ وڈا غریب ہے شہزادے سنے پیو علی اکبر دا تے وقت غریب بابا ہی دے پچھو ٹر پیے مدینے دی گلی اچ پہلا قدم رکھس آدھے لوگ دکانا چھوڑ دتی ہیں سلام علیکم سلام کون کتھوں ہے کن وڑائی ایک ایک دے پاس دے کدا شرم نہیں وی آندی اجا وس دے پے یہ دن ہی کون دے ہکی کو دسن دا ٹائم نہیں روضہ رسول تے او رسینا جو میں کون تیرے بچڑے جی درجات بلندوں میں استاد محترم دے نائی واسطے چاہے ہوں دے درجات بلند تھی ویسن ودن بشیر محمد دی قبر دے پوا دی آگ بہ گئی قبر تے ٹکر مار کے دے پرچاونی ہوئی مجاور مارا گئی دھیاں والا اے ہے رسول دا روضہ اے ہے بتول دا ویڑا بسم اللہ مجاور کس گئی دھیاں والا شہزاد قبر رسول دی چھوڑی این دیوار نال لالی بیٹھی اس گالی جبائیں پاکیا دے ہائے ہو ساری قسمت غازی دی اما دی ایڈا ودروں نے کہیں کچھ آکھ ہے ادھے داری کہیں کچھ آکھ ہے ہوئے سادا کوئی رہ گئے جیڑا بدلہ گنے ہیں کیوں داری ایک بندے کالے کپڑن کالا عالمے بادشاہ دی مزار دے ٹکر مار کے دے مجاور مارا گیا داری تونڈ سا بادشاہ حسین دے بغیر دی قبر دا مجاور کا چادر نال پتر دی اکھی صفا کر کے دی چپ کر طبیعت تے کنٹرول کر تو نا نہ گنے او جڑی ستی پئی اے مرن تو پہلے مروے سی ساری گلاں چھوڑ دے واں ہر کوئی سیدا دی ملنی واسطے ٹر پیا بابا بھین علی اکبر دی وی ٹر سہیلیاں کو دی میرے گھر نہ ہوئے آندیاں جو بھیرا ماں موئی وال نہیں ہے دیے چار سجنا کو ملسا نہیں غازی دی اما دی کہ کو دی دادی ہک تے تیرے پتر عباس کو بھائی بشیر تو ساگا کیوں بیٹھ آو بسم اللہ میں دیکھا نہیں یار میرا بڑا بھرا ہے
بادشاہ حسین دستان ادا بسم اللہ سینئر ترین ہے سر میں ڈٹھا نہیں بھائی معذرت دوجا کہ کو نہ مل سیادی اکبر جمنی چادر چائی وین یا کہ تویر دی بن رہی بیٹھی اسی دے سر تے کرے سی کو دوائی دے سا اکبر سامنے اسی نہ ویسے کرن والے پاسو ون کے دامن نپ کے اکسا تھی گئی وی شادی چلو میں کو دنا لیں گن گیا پلے بچ گیا ہی سے رہی پاتا ہی واہ واہ میں بسم اللہ تریجا کہ کو نہ مل سیا دی اصغر دی ماں کو چوتھا کہ کو نہ مل سیا دی بابا کرسی دی ہوسی سجی ہوسی چاچا غازی کھبو علی اکبر کھڑا ہوسی سامنے کرسی ہوسی علی حسین العابدین بیٹھے ہوسی انہاں دی جھولی وچ ہوسی محمد باقر بابے دی ملے تے دید پوسی دو سال تھی گئے بابے میں کو ڈٹھا کوئی نہیں پیار وڈا کریندا میں سامنے ویسا بابا اکسیا میری جھولی چ بہ لگی ویسا پیرن چ بہ تھی سا بابا اکسی جھولی چ بہ میں اکسا انہا کو بلہا جنا کو نال زندگی آویں تیرے بچڑے جی ان صدقہ حسین غازی دی اما دی تو جان تیرے سجن جانن بھائی نظر عباس نو بھین ٹڑی نو بھرا تلیاں ٹیک کے اٹھے پھپھی اما اجازت ہے کن وین خیمے دے بوہے تے کیوں غریبا دے بھین آ گئی ہوندا استقبال کرے نا بی بی ادی وانی ہوندا ہیں جو صحیح مرضی آلے بابا بی بی ادی غازی ہوندا میلے استقبال تھی ویل نا خیمے دے در تے علی حسین العابدین صد قدمہ تے بھین علی اکبر دی دائی آدھی دو منٹ رکو کوئی مسافر بیٹھے ہٹائی آواں بی بی آدھی جھنک نہ دیں خون کو خون دی بابا کشش ہوں دیئے دائی سامنے مسافر سلام میرا سلام کتھر انہیں رات غریب آدھے شام یہ جا چھوڑے نے غریب آدھے اللہ دی زمین تے بیٹھا کیوں کہ ساری مرشدادی پیانن بہن بڑے پردادار ان غریب آدھے ہی پردے کو میں رات بہن سلینا دی موت دا مکویا والان دا پردہ بڑھے نا بی بی کو آ گزر کر مسافر یو ہے جن دی ڈاڑی دا جنازہ ہی راتی چوا غریب آدھا جدا میں وسط ہمنا میری ڈاڑی دا جنازہ ہی چوا تا رات دھیان دے پردے ہم نہیں بابا والای بی بی اجی مسافر یکھے جو رات بی بی آدھی رات وجہ کے رسی اس غیرت دا مریض ہے ارے نوے ہزار بے حیا دے مجمع بغیر برکے دے میں ماں ٹر دی رٹھی ہے تو چھپ کر گئے میری سینس دے دو ہاتھ جگر تے آ گئے نہ دی تئی متوا ما شلا خیر ہوے مزاج میرے سجاد نال دا رل دئی واہ واہ تھوڑا بابا کھول آواز آواز کھول میں ایک دا ایندا مزاج علی حسین العابدین علی اللہ مان کر تیرے چماونی نے بڈھڑے ਇਹ ਭਰਾ ਕੋ ਹੈ ਵਦਾ ਬੀਬੀ ਆਦੀ ਇਹ ਭਰਾ ਬੀਬੀ ਆਦੇ ਸੋਣਾ ਹੀ ਬਹੁ ਆਈ ਅਕਬਰ ਦੀ ਭੈਣ ਆਦੀ ਇਹ ਦਈ ਅੰਮਾ ਹੋਸ ਸੋਣਾ ਮੇਰੇ ਜੀਆਂ ਤਾਂ ਨਹੀਂ ਅਕਬਰ ਕਾਇਨਾਤ ਦੇ ਇੱਕੇ ਹੀ ਵੀ ਸੱਚਾ ਭਰਾ ਕੋ ਹੈ ਬੈਠੇ ਨਾ ਉਠੀ ਸਕਦਾ ਉਸੀ ਇਹ ਦੀ ਨਾ ਜੇ ਦੀ ਦਾ ਅਕਬਰ ਛੋੜ ਕੇ ਟੁਰੇ ਮੈਂ ਟੁਰ ਨਾ ਸਕਦੀ ਕਦੀਆਂ ਧੀਆਂ ਦੇ ਪਰਦੇ ਅਸਾਂ ਇੱਕੋ ਤਕਲੀਫ ਡੱਡੂ ਪਰਲੇ ਪਾਸੋਂ اکبر دی بھین پرلے پاسو بھرا سر چایا ٹور سجا تھی بزرگا دیاں تلیاں مٹی تھیا لگین کھڈا سا بھر کھدا رام نال ٹور کوئی نہیں آیا یار ایڈے سونے آسو اچھا ہیں بھائی جڑے جوان بیٹھے ہو کربلا دے پاس مو کر کے آکھا نہ ہو سس بھین آئی ودی آئی آکھا ہو سس اندر آئی سارے پردہ دار بھجن تازیمن اٹھے مسافر شام کوشش کی تھی اٹھی نہ سکتے پر ایک الحت بن گیا دے بی بی توارے تے تازیمن معاف تو سا اٹھن دے قابل نے میں آدھی یہ مجبوری ہے جائیں لے تو سامنے آ میں اٹھنا پوں دائی دے پاس دے کیا دیے دائی اما دعا مانگی یا بی بی پھپھی آ لیا نہ ہو کی میں پتہ لگیا دی وسط سمانے ونجا ہاں اٹھی کھڑ دی آئی میں ہاتھ چمکیا دیا میں تو سنا اٹھے کروا دیئے مجبوری ہے میری ماں دی شکل آلی تھی ہے با
بڑے سونے آسو بابا بڑے سونے آسو بڑے سونے آسو ایک ایک بیوی دے پاس دے کیا دی بیویاں تارے جو وڈی بیوی کون ہے سلار قافلہ کون ہے سردار قافلہ کون ہے ہر کا اشارہ کیتا مسافر ہے شام پھوپھی دے سامنے میں آ بیٹھی جی میں نمازی تشہد وچ باندھن کھٹا صاحب بر کے دی سچے سردار تو سو بیوی دی داہویں دی دیگر تک میں ہم غازی زینی چاہی میں سردار ہم جائیں دے لتھ ہے کئے دن ہول گئی ہاں سلار قافلہ تو سو بیوی دی میں ادی میں تورے نال لو گالیں کراں تے میں کو جواب دے سو اکبر دے پالن والی ماں دی سچ پوچھے تے آئی تے تیرے نال گلاں کراں میں تے تیری آواز واسطے سکھدی ودیاں میری دھی میں کنائی والی بننا ہے لو گالیں کی دیاں اس پھپھی نال سنا رہے ہوں بابا خیر ہووے سلامت ہووے تیرے بچنا دی خیر ہووے اس طرح پردے سلامت ہوں نے یار مار کے آدھی بی بی کتھ پیا دے بابا نیندر نہ کرے بابا بھائی سین کو جواب دیتا اکبر دی بھیڑ نہیں سنا آدھی بی بی تو ہی امیر خاندان نال تعلق رکھ دیو سے میرا میلا چولا نہ دیکھ میرا میلا برکا نہ دیکھ میں بادشاہ حسین دی دھیا تو چپ کر گئے بی بی تلیاں ٹیک اٹھیے دھی دے گھر بھائی پا کے ابھی وات نسا کہندی دھی بادشاہ حسین بزرگ پر دے آئے سونا نہ آئی کئی دفعہ پوچھا جواب ملدا ہی بادشاہ حسین بی بی ادی میں دسے دی بیٹھی شام اکبر دی بھیڑ ادی کیوں گئی آویں بی بی ادی رسیاں پا کے اکبر دی بھیڑ ادی تہاڈا جرم بی بی ادی بے جرم رشتہ دار کوئی نہ نہیں بی بی ادی ڈھیر کربلا کوشش تو ہے بابا آدھی خوش سکتی تیرا کون مار آدھی مویا کو مار نہیں کہنا کہنا رسا میرے بچڑے مارے بھتیجے مارے بھانڈے مارے مہمان مارے جوان مارے نادان مارے پھرا چھپ کر گئے ہو جنا میرا مدنا میں دھی حسین دی تلیے تے کٹیا دی بی بی وا کیڑا تکڑا دل لئی بھرا کس گئے نہیں آپ جی دی بھر لئیے آدھی میری دھی تانے نہ دے بھرا مویا بھیڑی دی اوکھے سوکھے نکھوے دی را دیئے تیڑا چالی گھر دا در بند ہو گیا ہے تو ہی تا جی دیئے آدھی بی بی تاک دا جی دیئے میرا اکبر ولسی میں بھرا دا پلو جیو میری دھی میں ایک تاک تولی ودیا اتھوں اٹھی اٹھائی جتا چاچی بیٹھی ہے تو چپ کر گئے چاچیاں ڈھیر ہیں سوال کر کے ری چاچی فضل دی ماں الما اولے دفا گھرم بی بی میرا سلام تیرا کون مارا بی بی آدھی ماس کی کلیاں ٹیک اٹھیا دیے دعا مانگ شالا لی اسرار دے ماس کی دو خیر ہوئے واہ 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 رومن والے لوگاں اوپا سے ٹری جتا اسور دی ماں اسور دا چولا ہاں لاک دھوپ تے بیٹھے رہنے انہوں دھی ٹری ماں تلی ہٹے کے اٹھی کر بلا دے پاس لے کے ابھی اسور بیڑا گئی
सामने आई बीबी मेरा सलाम तेरा कौन मारा दिए बच्चा कुछ नहीं मेरा बख्त गया तख्त गया मेरे बछड़े निकली त्रै दफा कुठने में डिठे मेरी धीद दुर लहाने मैं शाम दिया कैदा निभाइया नहीं बीबी गल्ला तो मेरे सजड़ा लिया दसें दे क्यों नहीं वे कहो आज ये क्या करूं वाली है बीबी मन्ना फरमाई बैठे न गल लूंगा अकबर दे हाल दूंगा दी बीबी तू समय नु जान दियो सो मैं बादशाह हुसैन दी धीया आज तई मैं कहे तू कोई चीज नहीं मंगी तेरे कोल मंगाई आ तू चुप कर गई मास रर दी तली हटे के उठिए करबला दे पास बू कर के दी अकबर फेर मंगाई आई मैं गरीब और कुछ ना मंगदी धूप छोड़ बीवी अंदर ले छात जलवा आदि तेरे को हाथ बदी बैठिया मेरा एक बात शाहलाल वादी है अपने सुहाग को मैं ना उड़ाई ते धूप दे सुता हो या लिठाई वादा की ताम जे ते जी सा मैं छात लवैसा चुप कर गए हो आदि अच्छा बीबिया खैरों ने जदा बस्तियों में लोग सारे मेहमान थी ने हुन मेरे ते लुट पै गई मेरा बाबा सफरी राग दा टुर गए दो साल थी गए न कोई खैर दी खबर नहीं आई मंगो दुआ मैं कु बाबा मिल पोवे अली अकबर मिले तू चुप कर गए वाता थी दादी वाल जिलू है सारियां कुछ नहीं लगदियां रवनाले लोग अकबर दी भेण वल जुली पंज साल दा सन्ने मेरे इमाम मोहम्मद बाकर अलैहि सलाम दा दादी दी झोली च पै के सारा रंग दिते सैन फुफी नु वलदा दी तस दादी दी झोली छोड़ी ऐस दुनिया कदमा च ला के आदे चोखा रुआ बनाई रोंदी आई वली वे दिए बीबी आदी बहन आई वन फुफी को खिलावा बचना शाला वसो बाबा शाला वसो पनवे इमाम आओ के फुफी दा बुरके दा दामन नपे बाबा चुप कर गए हो मैं आदराना न करबला हई न कूफा हई न शाम हई मदीना हाथ अकबर दी भेण दा दामन मैं पसने किया दी कौने बुरके को अतना मनला सुन्यार मैं गाजी दी फत्रिया अकल मार किया दे झिड़का नन्ने मैं दो देख मैं मुहम्मद बाकर बीबी आदी केड़ा बाकर आदे चले फिरा सजा द पुत्रा बीबी आदी बाबा किन गई आदे चले रात रात बदरों में अकल मार किया दी उजड़ गई आ